وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله تعالی اللہ دی رحمت دے نال اور ماں باپ دیا دعاواں دے نال نواں پنڈ دے اندر اس بات دا تذکرہ کرنا چاہنا کانفرنس دا عنوان ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دا میکاں دی آواز بند کرو، ٹیپاں والے نوں چاہیے میکاں دی آواز بند کرو، جتھے ٹیپاں لے کے بیٹھے نے والیوم بند کرو ٹیپاں۔ جڑے حضرات اس بات تو اس نعمت تو دور اور محروم نے کہ جنہاں دے دلاں وچ اللہ دے قرآن دا پیار نہیں اور اس دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمان دی محبت نہیں، اونا جیسا بیکار، اونا جیسا مکار، اونا جیسا غدار، اونا جیسا بے حیا، اونا جیسا بے شرم میرا خیال ہے اللہ دی دھرتی تے ہور کوئی نہیں جدے دل وچ اللہ دے قرآن دا پیار نہیں اور مدینے والی سرکار دا فرمان دا پیار نہیں۔ کہو صلی اللہ علیہ وسلم۔ تساں حضرات دی کتنی خوش نصیبی ہے کہ تسی قرآن پاک سننے واسطے آئے ہو اور حدیث پاک نو سننے واسطے آئے ہو۔ کل بھی ایک جلسہ ہوا ہے مینار پاکستان دے اندر، تساں حضرات تے اللہ دے فضل و کرم دے نال آپ آئے ہو نا، اوتھے بندیاں نو بلایا گیا ہے، بساں دے اتے منگوایا گیا ہے اور انہاں نو ٹکر پانی کھوایا گیا ہے اور انہاں دیاں جیباں چ کچھ پایا گیا۔ سیر کرو، چڑیا کر ویکھو، میں کہا چڑیا کر کے ویکھو، سب تو بڑا باندر تے مشرف ہے وہی ویکھ لو۔ خطاب کرنے والے کون سن؟ 3 مقررین سن ماشاءاللہ، ٹرلو، مرلو اور پھرلو خطاب ہو رہے ہیں اور بڑے عجیب انداز میں خطاب کیتے جا رہے ہیں۔ ہم پاکستان کو گلستان بنا دیں گے، ہم عوام کے مسائل حل کریں گے، سہولتیں دیں گے، اپنے وعدوں کو پورا کریں گے، غریبوں کے ساتھ تعاون کریں گے اور مزدوروں کو ہم مالک بنا دیں گے۔ اگر حکومت کل ختم ہو جائے تو وعدے بھی ختم۔ تسی او قرآن سننے واسطے آئے ہو جدی حکومت قیامت دیاں دیواراں تک رہے گی۔ او قرآن سننے واسطے آئے ہو جس دی حکومت قیامت تک رہے گی اور او سونے نبی دا فرمان سنن آئے ہو کہ جس دا اقتدار اور جس دا وقار قیامت تک رہے۔
اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان یاد آیا. آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ پاک اس بندے نو خوش رکھے، اللہ تعالیٰ اس بندے دے چہرے نو تر و تازہ رکھے جنہیں میری حدیث نو سنیا پھر انہوں یاد کیتا اور پھر اس نو اگے پہنچایا جس طرح انہیں سنیا. نبی علیہ السلام دا فرمان یاد کرنا اور پھر اس نو اگے پہنچانا دیانتداری نال. مدینے والی سرکار نے اس بندے واسطے دعا کیتی ہے جیڑا سونے نبی دی حدیث نو سندا ہے، یاد کردا ہے اور اگے سناندا ہے. اللہ سانو توفیق عطا فرمائے. اور آپ صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان ہے. آپ نے فرمایا من حفظ من امتی 40 حدیثا، فرمایا کہ جیڑا میری امت دے وچوں 40 حدیثاں یاد کرے. سارے بولو کنیاں حدیثاں؟ 40 حدیثاں یاد کرے میری امت وچوں جیڑا بندہ 40 حدیثاں. فرمایا کہ اللہ پاک انہوں قیامت والے دن فقیہاں وچوں اٹھائے گا، فقیہاں دے وچوں رب انہوں اٹھائے گا اور میں قیامت نو او دے حق ہی گواہی بھی دیاں گا اور قیامت نو او دے واسطے سفارش بھی کراں گا. حدیثاں یاد کرے. کی یاد کرے بولو؟ اللہ. تواڈے تے کتنی اللہ پاک دیاں رحمتاں نے اور کتنا اللہ پاک دا تواڈے تے فضل اور کتنا اللہ پاک دا تواڈے تے کرم ہے. قرآن پاک دیاں آیتاں یاد کر دیو اور آمنہ دلال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا حدیثاں یاد کر دیو. کتنا تہاڈا نصیب بلند ہے. آپ نے فرمایا کہ میں اس دی گواہی بھی دیاں گا اور او دے واسطے قیامت نو سفارش بھی کراں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کیتی ہے جیڑا آپ دا فرمان سندا ہے تے یاد کردا ہے انہوں پھر اگے سناندا ہے. او دے واسطے مدینے والی سرکار نے دعا کیتی ہے دن رات ساڈے کولو غلطیاں خطاواں گناہ ہوندے نے تے تسی پتہ کی کہندے ہو؟ مولانا صاحب میری امی بیمار ہے دعا کریا جے. مولانا صاحب میرا ساتھی بیمار ہے دعا کریا جے. ایک مینوں کہہ رہا سی اج ہی مولانا ساڈی مجھ نہیں ملدی دعا کریا جی صاحب لا. میں کہ دسو بھی مجھ نہیں مل اور کٹے نہیں ملدا. بعض بندے یقین کرو عجیب عجیب دعا. مولانا صاحب میرا فلاں دوست بیمار ہے، کوئی کہنا ماموں بیمار ہے، چاچو بیمار ہے، کوئی کہنا جی ساڈا امام ساڈا استاد بیمار ہے دعا کریا جے. اوے اسی گناہگار ہاں تسی دعاواں کرواندے ہو. میں صدقے جاواں جدے واسطے پوری کائنات دا سردار دعا کرے جدے کولوں غلطی بھی کوئی نہیں ہوئی تے گناہ بھی کوئی نہیں ہویا. اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا دے بارے ایک بات کہی. دعا دے بارے آپ دا ایک فرمان ہے
آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس شیء اکرم علی اللہ من الدعاء، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نماز فرمایا دعا دے نالوں، فرمایا دعا دے نالوں عزت والی شے اللہ دے نزدیک اور کوئی نہیں، کہو سبحان اللہ۔ لیس شیء، میرے آواز کنے کھولیا ٹیپ دا کوئی بندہ ماندا ہی نہیں پیا، اتنے کسی نے اے جنہ دیا بھائی ظفر تو ہی یار بند کر دے آواز اگر کھلی، اتنے ٹیپ کو نہیں کسی دی ہے، اس ٹیپ دی آواز کھلی ہے تے تار ہولا ہے، وگرنہ سپیکر دے تے اتنا شور ہوندا ہی نہیں۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس شیء اکرم علی اللہ من الدعاء، آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ دعا دے نالوں ود کے عزت والی چیز اور اللہ دے نزدیک کوئی نہیں۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعا دے بارے ایک اور بات ارشاد فرمائی۔ دعا دے بارے پتہ کی فرمایا؟ فرمایا ان ربکم حیی کریم، امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی، آپ نے فرمایا کہ تہاڈا رب جیڑا ہے بڑا حیا والا ہے اور بڑا کرم والا ہے، حیا والا بھی بڑا ہے اور کرم والا بھی بڑا ہے۔ ان ربکم حیی کریم، اس طرح کہہ لو، ترجمہ کر لو، تہاڈا رب شرما والا بھی بڑا ہے تے کرما والا بھی بڑا ہے، کہو سبحان اللہ۔ تے نال ہی پیارے پیغمبر نے جڑے الفاظ کہے، فرمایا یستحیی من عبدہ، اللہ تعالی اپنے بندے دا حیا کردا ہے، اذا رفع یدیہ الیہ، کہ جدو بندہ اللہ پاک دے دربار دے اندر اپنے ہاتھ اٹھاندا ہے، جدو مالک کائنات دے سامنے بندہ اپنے ہتھاں نوں اٹھاندا ہے، ان یردہما صفرا، تے اللہ تعالیٰ نو حیا ہوندی ہے اپنے بندے دے ہاتھ خالی واپس موڑا۔ مالک کائنات نو حیا ہوندا ہے کہ میں اپنے بندے دے ہاتھ خالی واپس موڑا۔ میں اس بات دا اعلان کرنا چاہنا، وہ مالک ہو کے، خالق ہو کے، داتا ہو کے، دستگیر ہو کے، علا کل شیء قدیر ہو کے، ساری کائنات دا حافظ تے ناصر ہو کے، ساری کائنات دا داتا تے حاجت روا ہو کے کہندا ہے کہ مینوں تیرے ہاتھ خالی واپس لٹاندیا شرم آوندی ہے۔ ہن بندیا تینوں کی کہیے، تینوں او دے کولوں منگدی شرم آوندی ہے۔ دعا کرو مل کے اللہ سانو صحیح معنی وچ اپنے دردہ محتاج کرے تے اپنے دردہ فقیر کرے، آمین کہو۔ میں مبارک دینا چودھری محمد اشرف جٹ صاحب نو، مرد مومن، مرد حق، اشرف جٹ، اشرف جٹ، انشاءاللہ تعالی اے بہارا اللہ قائم رکھے، اچھی آمین کہو۔ اللہ پاک تانوں اے دین دا پیار تے دین دی محبت اللہ نصیب فرمائی رکھے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی دعا دے بارے جڑی بات فرما رہے نے لوگوں غور کریا جی، میں کیوں نہ پھر اس بات دی دعوت دیا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی جلوت، پیارے پیغمبر دی خلوت، آپ دی سیرت تے آپ دی صورت، آپ دا کردار تے آپ دی گفتار تے اعلیٰ ہے یہ۔ میں کیوں نہ امام کائنات دے بارے اس بات دا اعلان کرا کہ مصطفیٰ بھی اعلیٰ، مصطفیٰ دی ایک ایک ادا بھی اعلیٰ، پیارے پیغمبر دی دعا بھی اعلیٰ۔ آکھیا سونیا دعا تیری ہوئے گی عطا میری
ہوئے گی. سونیا قرآن میرا ہوئے گا، بیان تیرا ہوئے گا، حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی، صحابہ تیرے ہون گے، ولی میرے ہون گے. اے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا صحابہ تیرے ہون گے، ولی میرے ہون گے، انسان میرے ہون گے، غلام تیرے ہون گے. اے میرے پاک پیغمبر محمد صلی اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم. سونیا میں رب اس بات دا اعلان کر رہا ہوں کہ جہان میرا ہوئے گا، غلام تیرا ہوئے گا. میں اللہ اس بات دا اعلان کر رہا ہوں سونیا کہ بندے میرے ہون گے، امتی تیرے ہون گے. میں رب اس بات دا اعلان کر رہا ہوں کہ دعا تیری ہوئے گی تے عطا میری ہوئے گی. اچھی کہو سبحان اللہ. دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جدے واسطے پیارے پیغمبر دعا فرمان، او کس قدر نصیباں والا، پاگاں والا اور مقدرہ والا انسان ہے. اور سننے والی ذات تو صدقے تے قربان جائیے، ذرا سننے والے دے بارے بھی سن لو. حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے. کون؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. حدیث پاک نو یاد کرنے واسطے بھکھیاں رہن والا، حدیث پاک نو یاد کرنے واسطے پیاسیاں رہن والا. بھوک برداشت کر لئی پر پیاس برداشت کر لئی، پر سارے بولو نبی پاک دی حدیث نو چھڑنا گوارا نہیں. بھکھیاں رہن والا صحابی اور پیاسیاں رہن والا صحابی، مگر نبی علیہ الصلوۃ والسلام دی ایک ایک بات نو یاد کرنے والا، ایک ایک فرمان نو یاد کرنے والا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جنہاں دے دل دے اندر رب دے قرآن دا بڑا پیار اور محمد دے فرمان دا بڑا پیار صلی اللہ علیہ وسلم. سنن والے دی ذات دی گل پیا کردا ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس وقت پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں نو نال لے کے تے بارش واسطے دعا کرن لئی جا رہے نے، بارش منگن واسطے جنگل دے اندر جا رہے نے. امام کائنات محمد الرسول اللہ سارے کہو مل کے صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سلیمان علیہ الصلوۃ والسلام جا رہے سن تے ایک کیڑی دعا پی کر دی. کہو سبحان اللہ. کیڑی اللہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کیڑی دعا پی کر دی سی سلیمان علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر. جناب سلیمان نے اس کیڑی دی دعا نو سنیا، کہندی کی اللہم انا خلق من خلقک. اے پروردگار اللہم انا خلق من خلقک لیس بناغنن ان سقیاک. اے پروردگار، اے رب ذوالجلال، اسی تیری مخلوق دے وچوں مخلوق ہاں. تے یا اللہ اے پروردگار، بارش دی لوڑ ہے، میہ دی لوڑ ہے. یا اللہ میہ نہیں پیندا پیا، بارش نہیں ہو رہی. اللہ رحمت دی بارش نازل فرما، تیرے بغیر کوئی میہ پان والا نہیں. عرشاں والے میہ پا دے. کون کہہ رہی ہے؟ سارے بولو نا، کون کہہ رہی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حضرت سلیمان علیہ السلام نے کیڑی دی دعا سنی تو انہوں نے اپنے ساتھیوں نے آکھیا آؤ واپس چلیے
کیڑی جس طرح مانگ دی ہے پئی مالک رد نہیں کرے گا. اللہ او داتا تے کیڑیاں دی رد نہیں کردا, تو کہنا میری سندا نہیں. جیڑا بندہ یہ گل کہندا نا میری اللہ سندا نہیں, او دے نالوں کٹا چنگا ہے وچھا چنگا ہے. اس واسطے کہ وچھے کدی نہیں آکھیا کہ ساڈی رب سندا نہیں. کٹے وچھے کیڑیاں مکوڑے سارے کنوں یاد کردے نے, بولو سارے کدی تعریف کردے نے اللہ پاک دی, کیونکہ قرآن کہہ رہا ہے وَإِن مِّن شَيْءٍ إِلَّا یسبح بحمدہ. اللہ کریم دا قرآن اس بات دی گواہی دے رہا ہے, فرمایا کہ ہر شے مینوں یاد کر دیے, ہر شے میریاں حمداں کر دیے, ہر شے میریاں ثناواں کر دیے, ہر چیز اللہ پاک دا ورد تے وظیفہ کر دیے. اللہ پاک ساری کائنات دا راکھا تے سارا جہان او دیاں تعریفاں کردا ہے. تے آؤ میں اعلان کرنا چاہنا, جدوں بندہ اپنے مالک دے بارے اس طرح کہندا ہے تیرے پاک نام پہ اے خدا میرا تن فدا میرا من فدا. اللہ پاک دیاں تعریفاں کریا کرو, تیرے پاک نام پہ اے خدا میرا تن فدا میرا من فدا, میری روح فدا میری جان فدا, میرا باپ اور میری ماں فدا, تیری بندگی میری آرزو اللہ جل جلالہ. تیرے پاک نام پہ اے خدا. اپنے مالک دا ترلا ماریا کرو, اپنے اللہ کے عرضاں کریا کرو, جڑا ساری کائنات دا رب ہے, جڑا ساری کائنات دا داتا, حاجت روا مشکل کشا. اگر تندرستی ہوئے تو پھر بھی سوال کر دے رہو, ایمان ہوئے پھر بھی سوال کر دے رہو, میرے دوستو دولت ہوئے پھر بھی سوال کر دے رہو, اور عزت ہوئے پھر بھی سوال کر دے رہو. تے آکھیا کرو جے عزت دیتی آتے بڑائی رکھی. اللہ اللہ اللہ, یا اللہ ساریاں دی دنیا آخرت بہتر فرما. اپنے مالک دے کولو اس انداز دے نال سوال کر دے رہا کرو, تیرے پاک نام پہ اے خدا, تیرے پاک نام پہ اے خدا میرا تن فدا میرا من فدا, میری روح فدا میری جان فدا, میرا باپ اور میری ماں فدا, تیری بندگی میری آرزو اللہ جل جلالہ. رب دے ہو جاؤ. اور دوستو میں نتھو کی والیاں نو کہاں گا, نویں پنڈ والیاں نو کہاں گا, اردا گرد تو آن والے سارے احباب تے سارے حضرات نو کہاں گا, اس مالک دے ہو جاؤ, اس مالک دے بن جاؤ جیڑا بن جائے نا اللہ دا. من کان للہ کان اللہ لہو. فرمایا تو میرا بن جا, مشرق بھی تیرا مغرب بھی تیرا شمال بھی تیرا جنوب بھی تیرا اور ساری کائنات تیری اگر تو میرا بن جائے گا. فرمایا سارا جہان تیرا, ساری دنیا تیری, ساری کائنات تیری. فرمایا جنت بھی تیری, حوراں بھی تیریاں, غلمان بھی تیرے, بہاراں ساریاں تیریاں. جدوں میں تیرا تے ساری کائنات تیری. اللہ انہاں ساریاں تے راضی ہو جا. میرے مالک جڑے قرآن واسطے ٹائم نکال کے آندے نے, اللہ تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمان واسطے وقت نکال کے آندے نے. اے اللہ میں دعا کرنا انہاں واسطے, اے رات نو جاگن والے اور دنے کام کار کرنے والے, رات نو جاگ کے تیرا قرآن سننے والے, اور دن دے ٹائم محنت کرنے والے, مزدوریاں کرنے والے. میرے مالک اے تیری محبت دے اندر جاگن والے اور تیرے پاک پیغمبر دے پیار وچ جاگن والے. اللہ انہاں ساریاں تے خوش ہو جا میرے اللہ. اچھی کہو آمین. سید اسماعیل شہید کہو سارے رحمت اللہ علیہ. اللہ اکبر کبیرہ. خطاب پہ کر دینے بڑی دنیا سامنے, بہت بڑا اجتماع. جس وقت خطاب کر لیا تقریر ختم ہوئی, سارا مجمع کرانو جا رہا ہے. شاہ صاحب رحمت اللہ علیہ مسجد دیاں پوڑیاں دے کول جتی پا رہے نے. ایک بندہ آیا مسجد دے دروازے دے سامنے, میرے دوستو گھوڑے تو اتریا. قدرتی طور تے شاہ صاحب کو پوچھدا ہے کہ مولانا اسماعیل شاہ صاحب دا بیان ختم ہو گیا. شاہ جی فرماندے نے
مولوی اسماعیل دی تقریر ختم ہو گئی. اللہ اکبر. کہنے لگا جی میں بڑی دوروں گھوڑا بھجایا ہے، بڑی محنت دے نال، بڑی کوشش دے نال چلیا، میں بڑی دوروں چلیا، بڑے شوق تے بڑے ذوق دے نال، بڑے جذبے تے بڑے ولولے دے نال، کہ میں شاہ صاحب دے کولوں رب دا قرآن سناں گا، محمد عربی دا شان سناں گا صلی اللہ علیہ وسلم. مگر افسوس اس بات دا میں بیان نہیں سن سکیا، افسوس اس بات دا میں خطاب نہیں سن سکیا، افسوس اس بات دا میں تقریر نہیں سن سکیا، افسوس اس بات دا کہ میں انمول موتی حاصل نہیں کر سکیا. میں قرآن و سنت دے ہیرے تے جواہرات اپنی جھولی دے اندر نہیں پا سکیا. شاہ جی رحمت اللہ علیہ نے بازو تو پکڑ لیا، مسجد دے اندر لے آئے، آپ ممبر تے بہ گئے تے انہوں سامنے بٹھا لیا، جیڑا ہزاراں نو واز سنایا اس کلے نو سنا دی. بے شمار لوکاں نو جیڑا خطاب سنایا، مولانا محمد اسلم ظہیر صاحب، مولانا یونس صاحب، حضرت مولانا ناصر مدنی صاحب، دیگر علماء کرام، بات پہ غور کرے. سید وسیم شاہ صاحب، سید وسیم شاہ صاحب، بڑے میرے دوست سید حسین شاہ صاحب، اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے. سارے آمین کہہ دیو. اصل حسن اللہ پاک دے قرآن دا، اصل حسن نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان دا، اصل حسن اللہ پاک دی عبادت دا، اصل حسن نبی پاک دی سنت دا، اصل حسن اللہ پاک دی توحید دا، اصل حسن نبی پاک دی حدیث دا، اصل حسن صحابہ دی محبت دا، اصل حسن مدینے والے دے پیار دا. اللہ کڈے سونے چہرے نے، سارے دے چہرے سنت نال سجا دے. شاہ صاحب رحمت اللہ علیہ اینو تقریر سنان لگ پے. کلے نو میرے دوستوں بڑا لمبا چوڑا خطاب سنا دیتا. لوگ بڑے حیران، لوگ جناب سن دے رہے تے بڑے حیران ہو رہے نہیں. تے لوگ کہنے لگے شاہ صاحب تساں کلے بندے واسطے اتنا لمبا چوڑا خطاب کر دیتا ہے اور کلے بندے واسطے اتنی لمبی چوڑی تقریر فرما دی تھی. شاہ صاحب رحمت اللہ علیہ بولے بڑی پیاری بات کی تھی. نویں پنڈ والے ہو، بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، بات پلے بن لو، گل سننے والی جے. فرمان لگے میرا پہلا بیان بھی رحمان واسطے، میرا اس کلے نو تقریر سنانا بھی رحمان واسطے. میرے مالکا تینا پہلے مولوی جڑے سنے نے وہ بھی تیرے واسطے، اے اس بیکار نو بھی سن دے نے پہ تے صرف تیرے واسطے. اللہ تو راضی ہو جا، اچھی آمین کہہ. اللہ تو خوش ہو جا، سارے آمین کہہ. صرف بات دل دے اندر اے ہوئے کہ میرا اللہ راضی ہو جائے، میرا مالک خوش ہو جائے. دوستوں میں اس بات دا تذکرہ کرنا چاہنا، آؤ سنو ذرا اس اللہ پاک دا شکریہ ادا کریے جس اللہ نے سانو آمنہ دا لال پیک نے حسن و جمال، صاحب شرف و کمال اور پوری کائنات دا سردار عطا فرمایا ہے، جدے بارے رب نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. لوگوں تواڈے واسطے میرے پیغمبر دی زندگی بہترین نمونہ ہے. آؤ سنو ذرا، نمونہ وہ چیز بن دی ہے جدے اندر عیب کوئی نہ ہوئے، نقص کوئی نہ ہوئے، عیباں تو پاک، نقصاں تو پاک، کمزوریاں تو پاک، ہر طرح دے نال اعلیٰ، ہر طرح دے نال بلند و بالا، ہر طرح دے نال بہتر، ہر طرح دے نال برتر، ہر طرح دے نال افضل، ہر طرح دے نال اشرف. مینوں پیدا کرنے والی ذات دی قسم ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم کہندے انہوں نے جدے وی کوئی عیب پا نہ سکے، محمد کہندے انہوں نے کہ عیب جدے قریب آ ہی نہ سکے. آنکھوں سارے صلی اللہ، پڑھ لو صلی اللہ علیہ وسلم. اللہ والا تائیں بڑی پیاری بات کردہ کہندہ ہے میرے نبی دا سونا نام جدے وچ دو میماں، ساڈے پیر و مرشد دا نام محمد. پڑھو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر دا نام اتنی عزتاں والا اتنی عظمتاں والا نام اور اتنا اعلیٰ تے اتنا بہتر نام جڑا نام لین دے نال سکون آ جاندا ہے محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا سونا نام جدے وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سامنے والے بھی پڑھو سین والے صلی اللہ علیہ وسلم دائیاں مکے وال دوڑی آئیاں سب نے آ کے گلاں سنائیاں اسی اس نو ویکھن آئیاں ہندا ذکر جدا صبح شام جدے وچ دو میماں حق پروانے غور کرو حق کے میرے نبی دی چدرا قیامت تک کے حق کے میرے نبی دا ٹور قیامت تک کے جڑا نام منے بڑی وڈی کھاچے میرے پیغمبر دا شان پر حق کے آکھو سارے صلی اللہ ہو پھر پڑھ لو صلی اللہ ہو علیہ وسلم اللہ پاک دی ذات نے میرے پیغمبر دا کتنا شان تے کتنا مقام بنایا میرا پیغمبر سب تو اعلیٰ جس دا شان ہے بڑا نرالا میرا پیغمبر سب تو اعلیٰ جس دا شان ہے بڑا نرالا میرا پیغمبر سب تو اعلیٰ جس دا شان ہے بڑا نرالا سونا مرشد کملی والا سونا مرشد کملی والا ہویا نازل جس تے قرآن جدے وچ دو میماں ہویا نازل جس تے قرآن جدے وچ دو میماں ہویا نازل جس تے قرآن جدے وچ دو میماں صلی اللہ پڑھ لو گونجا پا دیو صلی اللہ اجے چودھری اشرف جٹ صاحب دے ڈیرے تے آواز نہیں گئی صلی اللہ علیہ وسلم لکھاں نبی اس جگ تے آئے لکھاں نبی اس جگ تے آئے سب نے رب کولو رتبے پائے سبحان اللہ لکھاں نبی اس جگ تے آئے سب نے رب کولو رتبے پائے ساڈے نبی رب کول بلائے ساڈے نبی رب کول بلائے سونا وی آئی پی مہمان جدے وچ دو میماں نعرہ تکبیر مسلک اہل حدیث جمعیت اہل حدیث ولی کامل مولانا منظور صاحب ولی کامل مولانا منظور صاحب ولی کامل اے نے جو میری رجسٹریشن کرائی میں تے بڑا گناہگار میں بڑا نکما میں بڑا بیکار آدمی مولانا محمد اسلم ظہیر صاحب ایو جی بات نہ کریا کرو آؤ میں اعلان کرنا چاہنا اللہ پاک نے سونے نبی دا کتنا مقام اور کتنا مرتبہ بنایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے بارے رب نے فرمایا تواڈے واسطے اپنے پیغمبر نو بہترین نمونہ بنایا ہے بڑا پیارا نمونہ بڑا پیارا سونا نبی بڑا بہتر تے بڑا برتر نبی اور اتنا بلند و بالا نبی ورفعنا لک ذکرک اور کتنا پیارا تے کتنا اعلیٰ نبی میں قربان پیارے پیغمبر دیا عظمتہ تے شانہ تو صدقے جاواں کتنا سونا پیغمبر سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا
اور لوگوں کو اور کریا جے نصیب اپنے اپنے مقدر اپنے اپنے بھاگ اپنے اپنے بعض لوگاں نے پیارے پیغمبر دی ذات دے نال بڑا پیار کیتا مگر بات نال پیار نہیں کیتا بعض لوگاں نے پیارے پیغمبر دی صورت دے نال پیار کیتا ہے مگر سیرت نو اختیار نہیں کیتا بعض لوکاں نے پیارے پیغمبر دی جماعت صحابہ دے نال پیار کیتا ہے پر صحابہ والا عقیدہ اختیار نہیں کیتا بلکہ بعض تے ہو جائے کہ جنہ آکھیا پیارے پیغمبر آپ تے بڑے آلہ نے پر نعوذ باللہ پیارے پیغمبر محمد دیا بیویاں چنگیاں نہیں استغفر اللہ یا اللہ معاف کر دے اللہ ہدایت دے آکھو آمین بعض لوگ ہو جائے جنہ نے اس بات دا اعلان کیتا کہ پیارے پیغمبر آپ تے آلہ نہیں پر آپ دے صحابہ آلہ نہیں آپ تے چنگے نے پر آپ دے سورے تے جوائی نعوذ باللہ چنگے نہیں پر سن لو میں اس بات دا اعلان کرنا چاہنا ہوا اہل حدیث مسلک دا اعلان سن لو اہل حدیث دا عقیدہ سن لو اہل حدیث دا پیغام سن لو اہل حدیث دی للکار سن لو اہل حدیث دی پکار سن لو اہل حدیث دی دعوت سن لو اہل حدیث دا نکھریا ہویا سچا تے سچا اعلان سن لو مصطفیٰ آپ بھی آلہ ہے اور بدر منیر دا چار چفیرہ بھی آلہ ہے آکھو سارے صلی اللہ علیہ وسلم میں تے حیران اونا لوکاں تو چودھری صاحب اونا لوکاں تو حیران جڑے کہنے نے لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا کی لوڑے مولوی جی لبن دی مالک کہندا ہے میں ہو جے بڑایا کوئی نہیں تو ایویں لبن دیاں گلاں پیا کرنا ہے اوے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کسر چھڈی کوئی نہیں سونے نو بنان دی اساں پیارے پیغمبر دے بارے کدی ایہو جی بات سوچی بھی نہیں کہ لب کے لے آواں ادھر جاواں ادھر جاواں لب کے لے آواں نا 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 سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کسر چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سب سمجھا گیا لوڑ نہیں سرین دیتی ارا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی آواز نہیں تہاڈی آئی صلی اللہ اجے بھی آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم میرا پیر اتنی عظمتاں تے اتنی شاناں والا اہل حدیث ایویں تے سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنساں نہیں کر دے اور پورے ملک دے اندر پوری دنیا دے اندر پوری کائنات دے اندر اور پورے جہان دے اندر پیارے پیغمبر دے نام دیاں کانفرنساں ہو رہی نے سیرت دیاں کانفرنساں سورت دیاں کانفرنساں اخلاق دیاں کانفرنساں میرے پیغمبر دی نماز دی کانفرنس میرے پیغمبر دے جہاد دی کانفرنس میرے نبی دی سخاوت دی کانفرنس میرے پیغمبر دی بہادری دی کانفرنس میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت تے پیار دی کانفرنس اور امام کائنات دے پیارے پیغمبر دی حرمت دی کانفرنس ہو رہی ہے اسی کہنے ہیں لوگوں اہل حدیث دا اے ہوئی اصول ہے کہ ساڈا ہر عمل سنت رسول ہے پڑھ لو صلی اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم تائی تے کہنے رہنا ہے کہ میم محمد مرشد میرا صلی اللہ علیہ وسلم دے بارے اہل حدیث دا عقیدہ میم محمد مرشد میرا تے جدا روضہ وچ مدینے نام لواں جدو پیر اپنے دا تے ٹھنڈ پے وچ سینے چھڑ کے دامن میرے پیر سونے دا تے در در پھرن کمینے وہابیو تواڈے مرشد ورگا اہل حدیثو تواڈے مرشد ورگا مجاہدو تواڈے مرشد ورگا موحدو تواڈے مرشد ورگا مومنو تواڈے مرشد ورگا مسلمانو تواڈے مرشد ورگا سونے دے غلامو تواڈے مرشد ورگا نہ وچ اسمان زمین
ساری کائنات پھر لو، سارا جہان پھر لو، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جیسا آیا بھی کوئی نہیں، رب نے بنایا بھی کوئی نہیں۔ اے حکمران اگر کافران دی حمایت کرن، اے حکمران اگر بے ایماناں دے نال تعاون کرن، اے حکمران اگر کافران دے نال تعاون کرن، اے حکمران نبی پاک دے دشمناں تے گستاخاں دے نال تعاون کرن تے کی فرق پائے گا؟ انہاں برباد کرنا تے اپنا آپ کرنا ہے۔ سونے دی ذات بھی چمکے گی، سونے دی بات بھی چمکے گی۔ پڑھو سارے انشاءاللہ کہو تے سارے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ بندے بڑے بڑے چنگے بھی ہوندے نے، کئی چودھری بڑے چنگے اور کئی چودھری بڑے چوڑ، کئی مولوی بڑے چنگے اور کئی مولوی بڑے کھچ، کئی قاری بڑے چنگے اور کئی قاری بڑے بیوقوف، کئی فوجی بڑے چنگے اور کئی فوجی بڑے بیوقوف، کئی حکمران بڑے چنگے اور کئی حکمران بڑے بیوقوف۔ پر آج جڑا سانو صدر ٹکرے ہے پرویز مشرف یارو فوجی کرے کے، پرویز مشرف یارو فوجی کرے کے، گیر ایدا اگا لائیے جاندہ اے بے کے۔ جڑا سانو ٹکریا مولانا محمد زکریا یلدانی صاحب گل سن والی دے، پرویز مشرف یارو فوجی کرے کے، گھیر ایدا اگاں لائیے جاندہ اے بے کے، سارے صدراں وچوں صدر نہ لے کے، شک ذرا وی نہیں۔ بڑے بڑے کھچ ویکھے نے پر اے تے ال کھچو ول کچوچو الا سارے پڑھو صلی اللہ صلی اللہ علیہ وسلم۔ رب کائنات نے میرے نبی دا شان بیان کیتا دے فرمایا یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اور لوگوں دھیان کرنا، اللہ پاک نے پیارے پیغمبر دے گستاخاں دی سزا پہلے دینی بیان کر دی تھی۔ کیسا اعلان کیتا؟ تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ میرے دوستوں رب نے اعلان کر دیتا، میرا کہ یار کہہ رہے سی گل ضرور سنائی تو میں کیوں نہ سناواں۔ سریکی ایک مولانا بولن سریکی تے کہن ادا ترجمہ کرن کہ اللہ سائیں فرمیندن او ابو لہب خنزیرا، او بے ایمان خنزیرا، تیری زال مر ونجے بال تباہ تھی ون جھگا برباد تھی وی۔ زال تیری مر ونجے بال تباہ تھی ون جھگا برباد تھی وی۔ میرے نبی دے بارے گلاں کرے نہ میرا نبی تے او ہے اللہ سائیں فرمائندے لا امرو کا، سونیا مینوں تیری عمر دی قسم لا امرو کا، جتھاں پیر تھی وی اتھاں خیر تھی وی۔ کون؟ محمد صلی اللہ، آواز نہیں آئی بولو سارے صلی اللہ علیہ وسلم۔ تائیں تے سریکی دا شعر کہندا ہے اے چنا تے کچن آدھن تے میڈا سونا عربی چانے، تو زینت ہی اسمانہ دی او سارے جہان دا چانے، تو کئی ویلے رنگ بدلا کھڑ دئی او نہ بدلان دا رنگے، تیڑے وچ تے میں کئی دانگ ڈٹھ او بے دانگ آمنہ دا چانے۔ تے صدقے جاواں سونیا تیری شاناں تو قیامت تک نہ لگے۔ خدا دی قسم پتہ نہیں لوکاں نوں کی ہو گیا، ہمیں گلاں جناب ماندے نہیں ایویں جناب فضول گلاں ساڈے بارے، اور قریب آؤ تانوں پتہ لگے ماننے ہیں کہ نہیں مانتے۔ قیامت تک نہ لگے گرہن جسنوں تے وچ عرب دے سونا چن آیا، رب تو کٹ ہور سب تو
ود لے کے رتبہ سونا بلند آیا 1,24,000 وچوں 1,24,000 وچوں تے سونے خالق نو زیادہ پسند آیا قیامت تک نہ آسی نواں نبی کوئی کر کے بوا نبوت دا بند آیا سونے نبی تو بعد بولو کوئی نبی آنا چاچا تو کیوں نہیں پہندا تو وکری ویڈیو بنا رہے اللہ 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 توجہ فرماؤ ایک کوئی ویڈیو بن رہی ہے بھائی ظفر صاحب ماشاءاللہ اکاڑے تو آئے نے ظفر کیسٹ ہاؤس اینڈ سی ڈی سینٹر ویکھو اکاڑا کتھے نواں پنڈ کتھے گجراں والا کتھے اکاڑا اللہ اکبر کتھے نواں پنڈ میں اعلان کرنا چاہنا توجہ فرماؤ جڑی بات کرنا چاہنا آخری پیغمبر آخری رسول ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما سونے میں تو انہوں آخری پیغمبر بنایا ہے آخری نبی بنایا آخری رسول بنایا ہے آؤ میں دساں کیسا پیارا رسول ہے بھیجن والیا تیرے تو صدقے جاواں کلن والیا تیرے تو قربان جاواں بنان والیا تیرے تو صدقے جاواں میرے نبی دے سر دے اتے ختم نبوت دا تاج پان والیا تیرے تو صدقے جاواں تے مدینے والیا سونیا تیرے آن تو صدقے جاواں سارے کہو سبحان اللہ پھر میں کیوں نہ کہا میرے مالک خدا کرا اے ہو میں دعا پنج گانا تیتھوں منگدا اے سارا زمانہ میرے مالک خدا کرا اے ہو میں دعا پنج گانا تیتھوں منگدا اے سارا زمانہ مولا کرم کما خانہ کعبہ وکھا مولا کرم کما روضہ احمد وکھا مہربانا تیتھوں منگدا اے سارا زمانہ ایتھوں کئی وہ گئے اے پروردگار سونیا اس دنیا تو بڑے بڑے چلے گئے ایتھوں کئی وہ گئے جاندی وار کہہ گئے نہیں ٹھکانا تیتھوں منگدا اے سارا زمانہ تو اے سب دا الہ تو جو میری طرف رہے تو اے سب دا الہ تو اے سب دا الہ سارے تیرے نے گدا شاہ سلطانہ تیتھوں منگدا اے سارا زمانہ نعرے تکبیر مسلک اہل حدیث جمعیت اہل حدیث شیر پنجاب مولانا منظور صاحب ناظم اعلیٰ جمعیت اہل حدیث پاکستان شان اولیاء اللہ میں تے اللہ پاک دے فضل و کرم دے نال اعلان کردیا رہنا ہے اے پروردگار تو کتنا مہربان ہے سارے تیرے نے محتاج تیرا چلدا اے راج صبح شاما تیتھوں منگدا اے سارا زمانہ اجے بھی سارے نہیں بولے اچھی کہو اور میرے دوستوں میں تے اعلان کر دیا رہنا اللہ پاک دے فضل و کرم دے نال میں تے دعوت دے دیا رہنا کس بات دی سونا جگ دا امام سونے رب دا غلام پیارے پیغمبر دے بارے عقیدہ نوٹ کرو ساڈا میں تے پھر کہنے رہنا ہے سونا جگ دا امام سونے رب دا غلام مسلمانا تیتھوں منگدا اے سارا زمانہ تے اللہ پاک دے فضل و کرم دے نال اے منظور گناہگار آج انکسار رب دی رحمت دے نال ماں باپ دیاں دعاواں دے نال اعلان کردا ہے تے کردا رہے گا سونا آمینہ دا لال مشرف تینوں آیا نا خیال
لال سونا آمنہ دا لال مشرف تینوں آیا نا خیال بے ایمانا اللہ تے تو منگدا اے سارا زمانہ میں تے پھر کہندیا رہنا ہے سونے نبی دے غلام وچ مسجد دے آن سن اذانا تے تو منگدا اے سارا زمانہ کھاندی ساری کائنات کھواندی تیری ہی ذات کھاندی ساری کائنات کھواندی تیری ہی ذات سب نو کھانا تے تو منگدا اے سارا زمانہ نواسے حسن و حسین کہو سبحان اللہ اجے پھر بولو گونجا پا دیو ایک باری پھر کہہ دیو نواسے حسن و حسین علماء کرام غور کرنے والی بات ہے نواسے حسن و حسین سونا سید الثقلین ہے نانا تے تو منگدا اے سارا زمانہ ہے منظور دی صدا ہے منظور دی صدا ایتھے جینا لگا ہے منظور دی صدا ایتھے دل نہ لگا آخر جانا تے تو منگدا اے سارا زمانہ سارے بولو سب نو عطا کرنے والا کون ساریاں دا مالک کون ساریاں دا حاجت روا کون او سنے فریاد تے امداد کردا بنا اس دے ہور پکار نہیں شرک جئی نہیں بری شے کوئی مشرک جیا کوئی گناہگار نہیں تیرا وانگ مسافرہ ایک پھیرا ایتھے آنا تو دوجی وار نہیں چلو چلی دی تار پہ کھڑک دیئے تینو غافلہ اجے وچار نہیں اور رکھ قدم توحید تے ہو پکا سنت نبی دی دلوں وسار نہیں ربا ساڈے تے کرم دی نظر رکھی تیرے فضل باجوں بیڑا پار نہیں انہاں ساریاں تے کرم کر دے آمین کہہ دے میں تے مولویاں تے حیران پتہ نہیں مولویاں کی ہوندا جا رہا ہے عجیب عجیب مولوی باتاں کر دینے پہ جناب ایک مولانا صاحب اگلے دن بڑے وجہ دی پہ کہیں میں لاجپالا اچھا پتہ نہیں مولوی ہو تو انہوں کی ہو گیا ہے میں لاجپالا دا منگتا ہاں میرے تو غم پرے رہندے مولانا صاحب کیسی بات پہ کر دے ہو سیانا بینا ہو کے ٹوپی پا کے جیکٹ پا کے اینک پا کے سرما پا تے گل تے رہی گل والا بندہ ہوندا نہ گلا بندہ کوئی نہیں ہوندا میں گل تے پیرا دئی ہن انج کر نبی پاک اپنی مجلس وچ اپنے کول اپنے مدینے اونوں بلاندے نے جنوں سونے نو جدے نال سونے نو پیار ہوندا ہے کہ سونا بلاندا ہے تیرے عقیدے دے مطابق علامہ ثانی لائی ظہیر شہید رحمت اللہ علیہ نو علامہ شہید رحمت اللہ علیہ نو میرے قائد رحمت اللہ علیہ نو نبی پاک نے مدینے کول بلا لیا ہن تے من جا وہابی سچے نے ہن تے من جا بلکہ مولوی کئی کہندے نے او جی اے کیڑی گل اے انہاں دا علامہ جہاز تے اودی جناب او جہاز تے مدینے گیا ہے ساڈا ایک بزرگ ادھر دفن ہویا او تھلیوں ہی ٹر گیا اللہ پاک انہوں نے ہدایت نصیب فرمائے انہوں نے پتہ نہیں کی کام شروع کیتا ہے لیکن آؤ اساں تے پیارے پیغمبر دے بارے دعوت دیندے رہنا ہے ایک آمد ناواں دی گل سبحان اللہ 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 سارے ادھر والے بھی بول چھڑو ایک آمد ناواں دی گل پہ راضی ہونے سن سن کے لوگ پانی پیے پڑ کے نالے مرشد پھڑیے چن چن کے اساں چن کے مرشد پھڑیا جدا سب تو اونچا ستارہ ہے ایک جگ وچ مرشد کامل جدا نام محمد پیارا ہے جیڑا لڑے اس دے لگ جاوے اونوں ملنا عجب نظارہ ہے لوکی
مرشد پھڑدے نے چھوٹے ساڈا چھوٹیاں دے نال جوڑ نہیں ساڈا پیار نبی پاک نالے سانو اور کسے دی لوڑ نہیں اے نہیں ساڈے مرشد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کون مرشد قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم بابا جی رحمت اللہ علیہ بولے میم میم محمد دا میم او نہیں سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم بابا جی رحمت اللہ علیہ نے موتی پرو دی تھے بابا جی سمسام نے میم میم محمد دا میم او نہیں تے جنو جان دینے آم میم لوکی تے میم محبت دا بیج یارو سمجھن پیچ علیم فہیم لوکی اسے میم نے مولیا جگ سارا تے روم چین تک کرل تعظیم لوکی سمسام اس میم دا میں مٹھا ایویں ظاہر وچ کہن حکیم لوکی کاف کن دیاں منزلاں پہلیاں سن تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چل بن کے تے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی کون آیا میرا پیر آیا محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دلال بیکر حسن و جمال آیا جنہ دے بارے رب کائنات دی ذات نے اعلان کیتا فرمایا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے پیر میرا نبیوں دا امام بن گیا سونا نبی وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ لقد من الله على المؤمنين لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم لعمرك کتے رب فرماندے نے سونیا میں کہہ رہا ہوں وما ارسلناك الا كافة للناس اے پیر میرا نبیوں دا امام بن گیا اس دی زبان میرے لئے قرآن بن گیا اے پیر میرا نبیوں دا امام بن گیا سونا جدوں سی آیا اچھی کہو سبحان اللہ سونا جدوں سی آیا شجران نے سر جھکایا پتھران نے کلمہ گایا کتے تھما نور آیا چن ٹوٹے کر دکھایا اللہ کوئی پیر وے جڑا چن نو ٹوٹے کر کے وہاں ورنہ سن لیا جائے پیرا نے رولا پایا فلانا بزرگ سب کوئی کہے ان کو سنڈا چوکے بخیر گھروں میں ہلیا انہوں میں تماشا لائے اے پیر اللہ کل شیئر قدیر اے پیر
اللہ سارے نو اہل حدیث بنا، اللہ سارے نو قرآن و سنت دا پابند بنا۔ میرے دوستو بات سنن والی جے، میں پیارے پیغمبر دے بارے جڑی بات کرنا چاہنا ہوا، آمنہ دے لال پیکرے حسن و جمال جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا جدوں سی آیا، شجران نے سر جھکایا، پتھران نے کلمہ گایا، کتے تھما نور آیا، چند ٹوٹے کر دکھایا، بوٹے شرک دے وڈ کے توحید دی چنڈ گڈ کے، بوٹے شرک دے وڈ کے توحید دی جھنڈ گڈ کے، رنگ کفر والا کڈ کے، وچ صبغت اللہ چھڈ کے، سونے جو کیتا میرے لئی ایمان بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن، سارے کہو سبحان اللہ۔ سونے دا ایک بلال ہے، سبحان اللہ، سبحان اللہ، سونے دا ایک بلال ہے، بڑا ہی با کمال ہے۔ سبحان اللہ، کی کہہ رہے انہاں نو؟ سبحان اللہ، سبحان اللہ، چوئی صاحب کی ہو گئے تانوں؟ سبحان اللہ سارے پنڈ تو بعد اچھی آکھو آکھو اجے آواز گیا کہ سبحان اللہ۔ ہاں جٹالی سبحان اللہ کا ڈنگر موڑو اوتھے بڑا یور لڑائی تھے نہیں، سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ۔ سونے دا ایک بلال ہے، سونے دا ایک بلال ہے، بڑا ہی با کمال ہے۔ ہن ذرا میری بات توجہ نال تسلی نال سن لیا جی۔ سونے دا ایک بلال ہے، بڑا ہی با کمال ہے، مارا تے مارا کھاوے، ایک اللہ نو بلاوے، مارا تے مارا کھاوے، ایک اللہ نو بلاوے، صدیق عمر غنی دا بڑا شان ہے علی دا، ساتھی نبی دے پیارے، ساتھی نبی دے سارے، رب نو سی بہت پیارے، ہر صحابی یارو مجاہد اسلام بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا۔ اور میں تائیں دعوت دیندیا رہنا ہے، صدیق دا امام، فاروق دا امام، عثمان دا امام، علی دا امام، طلحہ دا امام، زبیر دا امام، سعد دا امام، سعید دا امام، بدر والے، احد والے، خندق والے، خیبر والے، حنین والے دا امام، اور جیڑا امام نبی دے صحابیاں دا ہے اوہی اج دے وہابیاں دا ہے۔ تکبیر، مسلک اہل حدیث، مسلک اہل حدیث، شان مصطفیٰ، جمال مصطفیٰ، شیر پنجاب مولانا منظور صاحب، موت المشرقین مولانا منظور صاحب، موت المشرقین مولانا منظور صاحب۔ ہاں مولوی ایک حج کرن گیا ایتھے جناب، حج کرن گیا تے اوتھے جا کے مکے مدینے دے امام مگر نماز نہیں پڑھی تے آ کے کہندا کی ہے میں انہاں مگر نماز نہیں پڑھی، تیری دلیا قسمت سڑی اور تیری قسمت سڑی ہے ذلیلا، اور کمینیا تیری قسمت سڑی، اور تو مکے مدینے دے امام مگر نماز ہی نہیں پڑھی۔ ایتھے آ کے فخر ہاں اتنے پھڑ کے انہوں اندر دے دیتا، ایتھے آ کے پتا پھر کی کہے اللہ کے لیے مجھے وہاں بڑی تکلیف ہوئی ہاں بڑی تکلیف ہو۔ دوستو گلا کرتے ہو حدیثاں دے بارے، میں دسا اہل حدیث جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا۔ مولوی جی کنو کنو ڈکو گے، لوکاں نے اہل حدیث ہونا ہی ہونا ہے تے تہاڈا بیڑا غرق ہونا ہی ہونا ہے۔ اے مولوی جی کی کریے؟ اس نے ختم دعاؤ مولوی جی کی کریے؟ انہیں آکھیا ختم دعایا کر، 11ویں پکایا کر، انج کریا کریے، کریا کر وہ کریا کر، لوکاں نو دبا لو، سنا لو، سمجھا لو، ڈک لو، روک لو کہ نہ جاؤ نہ جاؤ، وہابیاں کول نہ بوو، اور جے ساڈے کول نہیں آن دیو گے ساڈی اوتھے کیسڑ پہنچ جائے گی، جتھے ساڈی کیسڑ چلے گی، جتھے چلے گی کیسڑ، جتھے اہل حدیث دی تقریر چلے اوتھے دین دی بلے ہی بلے
اگر کیسٹ چلی اگر کیسٹ چلے بس دے اندر لوکی بس وچ اہل حدیث ہون گے کسے ڈیرے تے چلے گی ڈیرے تے اہل حدیث ہون گے کسے چوک تے چلے گی چوک والے اہل حدیث ہون گے میرے دوستو میں کیوں نہ کہاں یزدانی شہید رحمت اللہ علیہ دی کیسٹ ملی بس دے وچوں ایک بندے نو اور پنڈ دے اندر جا کے لائی سیٹ دے تھلے ڈگی ہوئی کیسٹ اچانک مل گئی پنڈ وچ لائی تے الحمدللہ ادھا پنڈ اہل حدیث ہو گیا میرے دوستو میں کیوں نہ کہاں اور کون یزدانی شہید دکوٹا میلسی دے کول ضلع وہاڑی دکوٹا ایک بندہ تقریر سنن آیا اجے یزدانی صاحب نو ویکھیا تے تقریر تو پہلے ہی کہن لگا میں وہابی ہو گیا ایہو جیا چہرہ نبی دے گستاخ دا نہیں ہوندا اللہ سونے سارے نو وہابی بنا دے میرے دوستو میں پیارے پیغمبر دیاں عظمتاں تے شاناں کیویں بیان کراں ساری کائنات دا رب میرے سونے دی تعریف کردا ہے تے کس انداز نال کردا ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا اور کتے اللہ کریم دی ذات نے اس طرح پیارے پیغمبر دی عزت عظمت نو بیان فرمایا رب فرمانے نے من یطع الرسول فقد اطاع اللہ کتے فرمایا من یطع اللہ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اور انشاءاللہ تعالی اسی اللہ پاک دے فضل و کرم دے نال سجے ہتھ وچ قرآن پکڑ کے اور کھبے چ آقا دا فرمان پکڑ کے کریا کریا بستی بستی کوچا کوچا شہر شہر نگر نگر جمعیت اہل حدیث دا اعلان سن لو اور انشاءاللہ حضرت مولانا علامہ ڈاکٹر ریاض الرحمان یزدانی صاحب دی امارت دے اندر قیادت دے اندر پورے ملک دے اندر انشاءاللہ پوری دنیا تے عظمت مصطفیٰ دا جھنڈا لہرا دیاں گے اور شرک و بدعت دے جھنڈے سارے مٹا دیاں گے انشاءاللہ سارے اونچی آواز میں کہو انشاءاللہ اور شرک دے قلعے ٹا دیاں گے بدعت دیاں مارکیٹاں گرا دیاں گے عظمت مصطفیٰ دا پھریرا لہرا دیاں گے تانوں پتہ نہیں کہ اپنے خطاب دے اندر حضرت الامیر صاحب فرما رہے سن او علامہ ڈاکٹر ریاض الرحمان صاحب جڑے یزدانی شہید رحمت اللہ علیہ دے چھوٹے بھائی نے جنہاں نو مولوی منظور نے امیر منیا ہے اور سارے پاسے نو دیکھ کے اللہ دے فضل و کرم دے نال عاجزی ہے انکساری ہے اور رب نے دولت دیتی ہے اور دین واسطے دولت خرچ کرن دا جذبہ دیتا ہے عاجزی انکساری ہے اور مسلک دی تڑپ ہے انشاءاللہ قرآن و سنت دا بول بالا ہو کے رہے گا اور کفر دا منہ کالا ہو کے رہے گا نعرہ تکبیر مسلک اہل حدیث موت المشرکین مولانا منظور صاحب ناظم اعلیٰ جمعیت اہل حدیث پاکستان انشاءاللہ قرآن و سنت دی آواز بلند ہو کے رہے گی سارے انشاءاللہ آواز نہیں آ رہی تو آڈی اسی قسمیں ہیں بھی پریشان ہو جاندے ہو جی مشرف کہندہ ہے میں آج کر دیاں گا میں یہ کر دیاں گا میں وہ کر دیاں گا خدا دی قسم کچھ نہیں ہو سکتا کچھ نہیں کوئی بگاڑ سکتا انشاءاللہ آج بھی فتح حق دیئے کل بھی فتح حق دیئے انشاءاللہ اور انشاءاللہ حق چمکدا رہے گا حق دمکدا رہے گا کفر اج بھی ناکام ہے کفر کل بھی ناکام ہے حق ہر میدان چ کامیاب ہے وآخر دعوانا ان الحمدللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا
غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اللہ اتنا اجتماع ہے اور ٹائم کنا 2:15۔ اللہ انہاں واسطے جنت دے 8 دروازے کھول دے، حال بھی پریا ہے، سین بھی پریا ہے، اللہ انہاں دیاں چوڑیاں رحمت نال پر